علی ناصر حسینی آپ تلہاڑا ذکر آل محمد بیان فرمائیں گے، اور ان کے بعد زینت الذاکرین جناب سید عمران حیدر کاظمی آپ بورے والا وہ ذکر آل ابا بیان فرمائیں گے۔ تشریف لاتے ہیں جناب علامہ علی ناصر حسینی آپ تلہاڑا۔ علامہ صاحب نے اعلان کر دیو آپ صدرانہ سیدہ؟ ہاں جی یہ اب ڈیٹ بدلی ہے۔ اچھا جی۔ 23 فروری بروز اتوار بمقام صدرانہ سیدہ آئندہ یہ مجلس آزاد 2014 23 فروری کو منعقد ہوگی، جس میں ملک کے نامور حضرات علماء کرام و ذاکرین اعظام تشریف لائیں گے، اور اختتام مجلس پر زیارات 72 تابوت برآمد ہوں گی۔ 23 فروری بروز اتوار سن 2014 بمقام صدرانہ سیدہ جناب علامہ علی ناصر حسینی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابی القاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین، اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا، صدق اللہ العلی العظیم، صلوات بر محمد و اہل بیت۔ عزیزان گرامی قدر، سورہ مبارکہ نحل دی 14ویں پارے دی آیت مجیدہ دا پہلا حصہ میں جناب دے سامنے پڑھن دا شرف حاصل کیتا۔ ارشاد رب العزت ہے، واللہ ادھے خالق کائنات نے اپنی ایک صفت کاملہ دا ذکر خیر فرمایا۔ بے انتہا خالق نے صفات کچھ سانو یاد نہیں، کچھ سانو یاد نہیں۔ ایک صفت کاملہ ہے جدا خالق نے اس آیت مجیدہ سے ذکر فرمایا، بندے نے مخاطب کر کے لوگاں تم کہہ کے خالق نے ایک گل کیتی۔ تم تو مراد او بندے نے جنہاں نال اللہ گر کر، خالق فرما رہے ہیں واللہ، اور وہی اللہ ہے۔ کون؟ اخرجکم من بطون امہاتکم، جس نے تمہیں ماں کے بطنوں سے اس دنیا میں بھیجا، وہ اللہ ہے۔ اخرجکم، جس نے تم کو، اس تم دا اشارہ جنہ بندیاں والے انہاں چ میں آنا، ایتھوں اگر کوئی آندا ہویا تو وہ محسوس کر لو میں انہاں چ آنا، جنہاں نو اللہ کہہ رہے ہیں واللہ اخرجکم من بطون امہاتکم، اللہ وہ ہے جس نے تمہیں، تم کو ماں کے بطنوں سے، ماں کے شکموں سے اس دنیا میں اس حالت میں بھیجا، لا تعلمون شیئا، تم کسی چیز کا علم نہیں رکھتے۔ اللہ وہ ہے جس نے تم کو ماں کے بطنوں سے اس عالم میں، اس دنیا میں بھیجا کہ تم کسی چیز، لا تعلمون شیئا، تم کسی شے کا علم نہیں رکھتے تھے، تم کچھ بھی نہیں جانتے تھے کہ اللہ نے تمہیں ماں کے بطنوں سے اس دنیا میں بھیج دیا۔ دوسری جگہ خالق کائنات نے سورہ نساء ارشاد فرمایا، وَخُلِقَ الْإِنسَانُ ضَعِيفًا، ہم نے انسان کو اس دنیا میں انتہائی کمزور بھیجا، انتہائی کمزور پیدا کیا۔ خالق فرما رہے ہیں کہ اساں تانوں کمزور بھی دنیا تے بھیجا ہے، اور اساں تانوں بے علم بھی دنیا تے بھیجا ہے۔ وہ جنہوں اللہ کہہ رہے ہیں نا کہ میں تانوں کمزور بھیجا ہے، جنہوں اللہ کہہ رہے ہیں میں تانوں جاہل بھیجا ہے، انہاں وچ میں موجود ہوں، میں انہاں شامل ہوں۔ اس واسطے اپنے آپ کو کہہ رہے ہیں کہ بندے پھر غصہ نہ کر جائیں کہ سانو جاہل کہہ رہے ہیں یا سانو کمزور کہہ رہے ہیں۔ جناب تسی ہو سکتا کمزور نہ ہو، تسی جاہل نہ ہو، میں ماں دے پیٹ چوں دنیا تے جدوں آیا میں جاہل بھی آیا اور کمزور بھی آیا۔ اپنی گل بندہ کر لے تو سوکھا رہتا ہے، کسے بندے نے پھر غصہ نہ لگے پہ سانو آندا تم اللہ کہہ رہا تم تے او دی اس تم وچ میں تے آنا۔ جڑے بندے اللہ دی اس تم وچ آوندے نا انہاں نال میں اج گل کرنا چاہنا۔ اس تم وچ کیونکہ خالق نے سنی پیدا کیتے نے، شیعہ بھی، اہل حدیث بھی، دیوبندی جتنے نے خالق نے پیدا کیتے ہیں۔ وہ جڑے اہل سنت اس تم وچ آوندے نے انہاں نال بھی میری گل ہے، جڑے اہل حدیث آوندے نے انہاں نال بھی گل ہے، جڑے دیوبندی آوندے نے انہاں نال بھی گل ہے، جڑے شیعہ آوندے نے انہاں نال بھی گل ہے، کیونکہ مینوں پتہ ہے میری اماں دسیا کہ تو کمزور بھی سیں تے جاہل بھی سیں۔ اگر کسی دی والدہ ماجدہ نے دسیا ہوئے پتر تو جدوں میری گود وچ آیا سیں نہ تو کمزور سیں نہ تو جاہل سیں تے او دی گل نہیں،
ਤੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਸਮਝਦੇ ਨੇ ਕਿ ਬੱਚੇ ਅੱਜ ਵੀ ਪੈਦਾ ਹੁੰਦੇ ਨੇ ਕਿਬਲਾ ਕਮਜ਼ੋਰ ਐਡੇ ਹੁੰਦੇ ਨੇ ਕਿ ਪੱਖਾ ਲੱਗਾ ਹੋਵੇ ਬੱਚੇ ਨੂੰ ਠੰਡ ਲੱਗਦੀ ਹੋਵੇ, ਹੱਥ ਮੌਜੂਦ ਨੇ ਲੇਕਿਨ ਪੱਖਾ ਬੰਦ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਨਾ ਕਿਤੇ ਮੱਖੀ ਬੈਠੇ ਤੇ ਉਡਾ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਇੱਥੋਂ ਪੱਖਾ ਤੇ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਬੰਦ ਕਰਨਾ, ਇੱਥੋਂ ਨਹੀਂ ਉਡਾ ਸਕਦਾ, ਹੱਥ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਤੇ ਆਪ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ। ਯਾਨੀ ਕਮਜ਼ੋਰ ਇਤਨਾ ਤੇ ਜਾਹਿਲ ਇਤਨਾ ਕਿ ਆਪਣੇ ਪਿਸ਼ਾਬ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਉਂਦਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਉਹ ਹੱਥ ਆਪਣੇ ਮੂੰਹ ਵੱਲ ਖੜਦਾ ਹੈ। وہ تو شکر ہے اس جاہل کو ایک عالم موجود ہوتا ہے، یہ تو بڑی گل ہے، اس جاہل کو این ٹائم تے ایک عالم موجود ہوتا ہے اور اس عالم دا انکار کوئی نہیں کر سکتا۔ دیکھو علماء دیوبند، علماء شیعہ، علماء بریلویت، سارے علماء دا ایک دوجے تو انکار ہو سکتا ہے، یعنی اسی دیوبندی علماء آندے ہو ککھ بھی نہیں، وہ سانو آندے نے تسی ککھ بھی نہیں، ایک دوجے دے عالم دا انکار ہو سکتا۔ میں وہ عالم دسن لگا جہاں انکار کوئی نہ کرے، اور جس پیدا کیتا ہے نا ماں، وہ ایک ایسا عالم کول ہوندا ہے جڑا پیشاب والا ہاتھ انہوں منہ چ نہیں پان دیندی، کیونکہ وہ جاندی ہے تے وہ جاندا نہیں۔ جڑے ویلے اٹھنا چاہتا تو چک لیندی ہے، سونا چاہتا تو سلا دیندی ہے، پینا چاہتا تو پیا دیندی ہے۔ اس ویلے اس انسان دا، جاہل تے کمزور انسان دا کوئی آسرا نہیں ہوندا سوائے ماں۔ کیا بات ہے، ماں دی شان دیاں قسطاں ٹرالیاں تے نہ ٹریکٹراں تے لگیاں ہوندیاں نے، وہ اینی آواز ہوندی ہے ٹریکٹر دی بھی سندا وہ بھی نہیں جس لائی ہوندی، آرام نال سن لو نا۔ ماں دی شان کی؟ ماں دی شان ہے کہ ایک کمزور دا سہارا بنتی ہے، کمزور دا آسرا بنتی ہے، یعنی کپڑا دینا، اینو چکنا، یعنی بھوک لگتی ہے تے وہ آسرا ہے، سردی لگتی ہے تے وہ آسرا ہے، گرمی لگتی ہے تے وہ آسرا ہے۔ ساری رات بہ کے پکھا چلتی ہے ماں، لائٹ ٹر جائے سارے جہان واسطے گئی ہوندی ہے تے اس کمزور واسطے کوئی نہیں گئی۔ جی نندی پور والا پلانٹ چلے پاویں نہ چلے، خواجہ آصف پڑھو، ماں تے پکھا چلنا ہی چلنا جی، ماں تے آسرا ہے نا، یہ ماں پکھا چلتی ہے، ماں انہوں دھوپے چھاویں کرتی ہے کیونکہ آسرا ہی ہوئے۔ کمال ہے کہ ایک کمزور دا آسرا وہ ہے، اٹھنا چاہے تو چکتی ہے، لیٹنا چاہے تو لٹاندی ہے، سونا چاہے تو سواندی ہے، پینا چاہے تو پیاندی۔ پھر جاہل پیشاب جت پا کے منہ چ بندہ تو اتوں پھڑ لیندی۔ عالم ہے بڑا بڑا سہارا ہے نا، بڑا بڑا سہارا ہے نا، یہ مطلب ہے عالم جاہل نو پلیدی تو بچاندا ہے، عالم جاہل نو پلیدی تو بچاندا ہے، ورنہ بچے سے اپنا پیشاب آپ چکھ رہا ہے۔ یہ مطلب ہے ماں اس ویلے سہارا بنتی ہے، اگر اس ویلے قبلہ ماں مدد نہ کرے نہ بندہ زندہ رہ سکتا ہے، نہ ماں مدد نہ کرے نہ بندہ زندہ رہ سکتا۔ بچہ ہوتا چھوٹا کمزور ہوتا نا، یہ مطلب ہے جدوں کوئی کمزور ہوئے نا اللہ کسی مددگار کو کول رکھتا ہے، جدوں کوئی کمزور ہوتا ہے اللہ کسی بابا جی مددگار وہ کول رکھتا ہے۔ یہ ماں مدد دینی ہے تو سہارا بنتی ہے، ماں مدد دینی ہے تو پاکی پلیدی کا حساب لگتا ہے، ماں مدد دینی ہے تو گرمی سردی کا حساب لگتا ہے۔ میں عالم اسلام کو بڑے آسان طریقے نال پوچھنا، خدا واسطے کوئی عالم فتوا دے دے اے ماں کو مدد لینا شرک ہے؟ کیا بات ہے، بات رہو جناب، ماں کو دیکھو نا اس ویلے یہ وہ مدد ہے جڑے سارے لے کے جوان ہوئے۔ کوئی بندہ کہہ سکتا ہے کہ ماں کو ماں کو مدد لینا شرک ہے، ماں کو مدد لینا بدعت ہے؟ یہ مطلب ہے جی ماں کو مدد لینا شرک ہے تو سارے مشرک ہی ہوئے نا، تو جی ماں کو مدد لینا بدعت ہے تو سارے بدعت ہی ہوئے نا۔ یہ جڑے بندے نماز کھلو کے اقرار کرتے ہیں وضو کر کے ایاک نعبد و ایاک نستعین، ہم تیری عبادت کرتے ہیں اور تجھ ہی سے مدد مانگتے ہیں، عبادت اللہ دی کرنا کہ اماں دی کرنا؟ سارے اٹھائے جناب، کمال ہے، عبادت اللہ دی تے مدد ماں کرو۔ دنیا دا ہر عالم آکھے گا مولوی پٹھیاں گلاں نہ کر، پھر ماں تے ماں ہوئی نا، تے میں کہ ماں ہی ہے نا، اللہ تے نہیں نا۔ تو رولا پایا کہ اللہ تو علاوہ کسے کو مدد منگنا شرک ہے، اللہ تو علاوہ کسے کو مدد منگنا بدعت ہے۔ اے ماں کو مدد لے کے جوان ہونے والے کیا بات ہے، مذہب نال تعلق نہیں، جڑا ماں رکھدا ہے وہ میری گل ہے۔ اے ماں کو سہارا تے مدد لے کے جوان ہونے والے منکر ہو ماں دا، اے اللہ اماں۔ ایک عالم نے جواب دیتا، عالم دینا سی، اس نے کہا نہیں جی یہ اماں اللہ نہیں ہوتی، لیکن یہ اللہ تعالیٰ کا دیا ہوا سہارا ہوتی ہے، اللہ تعالیٰ کا دیا ہوا
یہ مطلب ہے جڑا اللہ دا دتا سہارا ہوئے وہ کو مدد منگنا جائز ہے؟ کیا بات ہے؟ جڑا اللہ دا دتا سہارا ہوئے وہ کو مدد منگنا کل بھی جائز سی، وہ کو مدد منگنا اج بھی جائز ہے۔ قرآن تے میرا ہاتھ ہے، دو علماء دے درمیان، اما اللہ نہیں، اللہ دا دتا سہارا ہے، علی اللہ نہیں، علی اللہ دا دتا سہارا ہے۔ آباد رہو جی نوجوان، دلیل آ گئی تم نے آپ دیکھو بیٹے ربائی پڑھنی ہے، ٹائم کوئی نہیں میرے کو۔ مہربانی جناب، کسی اور بھائی پڑھنی تو پڑھ لو، کوئی گل نہیں، میں جو بیان نہ پڑھ لو، پھر نہیں میں پڑھن دیں۔ لو جناب علی، ماں دی گود اسی جاہل بھی پیدا ہویا، میں منوا لیا، میرا خیال ہے ہوں تھی میرے نال شامل ہو گیا نا، کیونکہ اگے میں آخیا سی میں ہاں، ہوں سارے بندے من گئے نا یار یہ تو سارے نال بھی معاملہ ہو چکے، یہ مطلب ہے اسی ماں دی گود جاہل بھی آئے ہیں تو ماں دی گود کمزور بھی آئے۔ میں ایک ڈاکٹر صاحب سن تم کے درویش کے محمد شفیع انہوں کا نام سی، انہوں نے میں گھر لے گیا، بچہ بیمار سی، وہ میرے گھر داخل ہی ہوئے نا جی، انہوں نے نکسیر پھٹ گئی، وہ نکیر نہیں جنہوں آتے نکیر، وہ نکیر پھٹ گئی، نک چو خون آن لگ پیا، وہ کھورے تو بہ گئے تو میں لوٹا لے کے انہوں نے سر پانی پاؤں گا، وہ جہے ویلے پانی میں پا کے فارغ ہوا، نکیر کوئی کٹ ہوئی تو تھیلا پھڑ کے باہر نکلے، میں کہ آ جاتے ہیں، وہ جیوں ٹرے اپنے پنڈ ٹر گئے، میں مگر جا کے آخیا میں ڈاکٹر صاحب دوائی تو ہاں تو کمال کی تو ساتھ بچہ ویکیا بھی نہیں ہو سکیا، میں تم دہائی دساں میں اندروں ہی مک گیا کہ جڑا آپ مریض ہے سارے اٹھاؤ جی، وہ کسی نے دوائی دین دا حق، جڑا آپ مریض ہے وہ کسی نے دوائی دین دا حق نہیں رکھتا۔ مولوی صاحب جڑا آپ ماں دی گود وچ جاہل ہے وہ ہدایت دین دا حق ہے۔ سارے اٹھاؤ جناب، آ رب دا قرآن ہے، یہ مطلب ہے اللہ فرما رہے میں نے تم کو ماں کی گود میں جاہل بھی بھیجا اور کمزور بھی بھیجا، آؤ بھائی فیصلہ کریے، کم از کم میں آرام نال گل کرنا، کوئی مناظرہ نہیں، اور قرآن تو ترلا پہ کرنا، ویسے اسی ماواں دیا گوداں چ جاہل بھی آئے ہاں تے کمزور بھی آئے ہاں، ویسے آرام نال بہ کے کلیاں بہ کے سوچنا سانوں چاہیے کیا ساڈا حق بنتا کہ انہاں نوں اپنے جیسا آکھیے جڑے ماں دی گود وچ نہ کمزور آئے نے نہ جاہل آئے۔ صدقے جاواں ایسے لوگ آئے نے جڑے ماواں دیا گوداں چ نہ کمزور آئے نے نہ جاہل آئے نے، یہ مطلب ہے اخرجکم، میں نے تم کو ماں کے پیٹوں میں جاہل پیدا کیا، یہ مطلب اس کم تے تم میں سارے نہیں آتے، کوئی ہے نا جڑے ماں دی گود نہ جاہل نے نہ کمزور نے۔ میں قرآن چ پیش کر دینا، 3 دن دا بچہ کتا ہوندا، 3 دن، 3 دن دا بچہ، 3 دن دا بچہ ہوئے یار چلو ذرا بتا رہی یہ سمجھ نہیں ہونی چھتی، سال کو دا بچہ ہوئے تے پیشاب ہاتھ پا کے منہ وال کھڑن لگے تے بندہ ویسکوٹ دیا جیبا ہاتھ پا کے انہوں آکھے 1 سال دے بچے بیٹے ہاتھ پلید ہے، بیٹے آپ کا ہاتھ پلید ہے، بندے آکھن گے پھر منڈے نو چھڈو، یہ ابے نو لاہور پاگل خانے چھڈا، یہ جنوں دسنا پیا یہ کی پتہ ہے، جنوں دسنا پیا یہ کی پتہ، جنوں آن یہ ہاتھ پھڑ کے تو یہ دسن کا کی مطلب ہے، وہ دسیا تو انہوں جانا جنہوں ہوش ہوئے جنہوں پتا ہو، یہ تو جاہل ہے، یہ پتا کوئی نہیں، یہ پتا کوئی نہیں، یہ پتا کوئی نہیں، سال دا ہوئے ساڈا تو کھ پتا نہیں، 3 دن دا بچہ ہے، ایسی جگہ پہنچ گیا جتوں دی خوراک وہ قابل نہیں سی، خوراک تو وہ منہ بالکل قریب سی، دائی نے گود چ بہایا، ماں کول کوئی نہیں، بہن کول کوئی نہیں، وہ جنہیں آسرا بننا سی نا، کیا بات ہے، جنہیں آسرا بننا سی وہ کول کوئی نہیں، دائی نے گود چ بٹھایا، بچہ ذہن چ آ گیا جی، بچہ ذہن چ آ گیا جی، ہاں جی میں عرض کرنا بس ہوں میں نہ لینا تمہیں پوچھ لینا، اتنے بچہ ہے ہوں اتوں خوراک وہ بالکل قریب ہے نا، اتنے بچہ ہوئے تو خوراک وہ بالکل قریب ہے، ماں کو کوئی نہیں جس دسنا سی کہ اے نہ پی یا منہ پھڑنا سی یا ہاتھ پھڑنا سی،
मां तो कोल ही कोई नहीं, भैन कोल कोई नहीं, फुफी कोल कोई नहीं, रिश्तेदार कोल कोई नहीं। किसी फरिश्ते ने इस बच्चे को चुक के आसमान तो लै गया हो तो मुजरिम हाँ, मुँह अगे हाथ रखा हो तो मैं मुजरिम हाँ, हाथ फड़ के पीछा किया हो तो मैं मुजरिम हाँ। कुरान आता है इस ऐन वक्त जब उसका खुराक उसके बिल्कुल करीब थी, वह हर्रमना अलैहिल मराज़े, अल्लाह फरमाता है हमने उस पर दाइयों का दूध हराम किया, हमने उस पर दाइयों का दूध हराम कर दिया। एडे बाल में दसीदा कि हराम है। बाबा जी एडे बाल का हाथ फड़ी दा, मुंह फड़ी दा, अल्लाह पे दसदा है, ਇਹਦਾ मतलब ਉਹਨੂੰ पता सी ना, ਉਹਨੂੰ पता सी ना भी हराम हो गया। हजरत मूसा रज़ी अल्लाह ताला अन्हो ने हराम समझ के नहीं पीता। दाद शाद नहीं जो देती है। अच्छा अलैहिस्सलाम, लो जी जेड़ा बंदे आंदे ना पई बंदे समझते नहीं, एदू समझदार कौम कित्थों लभे। मैं बूटी नहीं पीती, मैं जान के आख्या ਇਹਦਾ मतलब है कि आखिरी बंदे तो लैके ऐसे पहले बच्चे तक बंदे चुप हो गए ना। जुमला बड़ा अच्छा मैं आख्या सी कि उन्हें हराम समझ के नहीं पीता, लेकिन रसी अल्लाह आख बैठा ना मैं ते हर बंदे कबूल नहीं किया तो बच्चों ने कबूल नहीं किया। ਇਹਦਾ मतलब है मजलिस हुसैन दे असरात मौजूद ने, जिक्र हुसैन दे असरात मौजूद ने। जेड़े आंदे ना कुछ भी नहीं हो रहा, बड़ा कुछ हो रहा है। ये दर्स इस मजलिस ने दिता भी हर बंदा भी चुप कर गया तो बच्चे चुप कर गए। बच्चिया साहब लाया है मौलवी तेरे चकल है, ये जेड़े मां की गोद च हलाल हराम नू समझते हो और रज़ी अल्लाह तो नहीं ना अलैहिस्सलाम हुंदा। सदका जावा मेहरबानी जनाब, वो तो अलैहिस्सलाम हुंदे। हजरत मूसा अलैहिस्सलाम ने हराम समझ के, जी हराम समझ के मैं ना नहीं पीता। अल्लाह की बिला दसिया कि तेरे हर्रमना, जी मुतकल्लम में मेरे सामने इंतहाई पढ़े लिखे बंदे बैठे हैं, हर्रमना अलैहिल मराज़िया, हमने हराम किया। अल्लाह फरमाता जी तो असा कह दिता हराम है तो उस नहीं पीता, हराम समझ के नहीं पीता, मुंह पर नहीं किया किसे ना किसे हाथ पड़े। ਇਹਦਾ मतलब है मां की गोद समझ रहा सी। बोलो यार हलाल की है, हलाल की है और हराम की है। जेड़े बंदे आंदे ना ਉਹਨੂੰ नहीं मनते, ਉਹਨੂੰ नहीं मनते, ਉਹਨੂੰ नहीं मनते। ये मालूम है वे, मालूम है तो है ही ना, जिन्होंने मालूम है रसिया ने मालूम है ना। जिस बंदे की मालूम है तो जुत्ती चुक थे उन्हें जदों लंघना है उन्होंने पिंड चंगा नहीं लगना, तो बस च भी जाता होगा ना तो कंडक्टर भी आखे ना उतर जाओ भाई मालूम है वाले, उन्होंने अंदरों तकलीफ होनी है भी आ गया फिर वही पिंड। लेकिन वो इनकार नहीं कर सकता कि मालूम है नहीं, मालूम है तो है ना। और यार बोलो मालूम है तो है ना, किसी का फायदा हो जाए तो भी ये मालूम है, मनता तो है मालूम है, किसी नुकसान हो जाए तो ये जी गल है उन्होंने नहीं मनते, उन्होंने नहीं मनते। ये किमें हो सकता है कि नहीं मनते? असी तो यजीद नूं भी मनने, यजीद असी हुसैन नूं हुसैन मनने, तो यजीद नूं मुहम्मद नूं मुहम्मद मनने, तो अबू जहल नूं अबू जहल मन, मूसा नूं मूसा मनने तो फिर ये ना मनने वाली गल पता नहीं कितों पता नहीं, तो क्यों नहीं मनते, नहीं मनते। हाँ एक गल है, और मनन तो मुराद अगर तुम लेंदे हो ना तस्लीम नहीं करते, इतात नहीं करते, इत्तबा नहीं करते। कुरान तो दोवे हथ ने, पैर भी असी सिर्फ वो करने जो मां की गोद आलिम हो, चूंकि असी मां की गोद जाहिल पैदा हुए, असी मां की गोद जाहिल पैदा होना। मनना किसी ऐसे नूं है जो मां की गोद जाहिल ना हो, मां की गोद आलिम हो, तो या तो ना लभदे हो तो लभदे तो हैं पे जेड़े मां की गोद पता रखते हैं हराम क्या है और हलाल क्या है। कुरान का ना इकरा शरकोफ ना चला के धमाके ना कर, एक ही तरला मन। जो से मैरिट दे दिता कि मनते उन्होंने इतात ओदी करने, जेड़ा मां की गोद हलाल हराम समझता होवे ते जिन्हों 39 साल बाद मुहम्मद दसे बुजुर्गों शराब हराम होंदी है, वो तेरा हादी हो सकता है, मेरा हादी नहीं। खैर जी मेहरबानी
मां की गोद विच ये मां की गोद विच फिर जाहिल नहीं सी नहीं सी ना खुदा की कसम कमजोर भी नहीं सी हजरत आसिया का हम तुहानूं हिसाब लग जाएगा जी रोज़ आती सी अल्लाह इस बेगैरत तो मेरी जान छुड़ा ये घर क्यों सी मैं दसना क्यों सी ये बीवी ना होंदी ते फिरौन की झोली चुक के मूसा ना रखती तुसा तवज्जो नहीं फरमाई ये सिर्फ बीवी होने की वजह तो है तुहानूं पता है इस तो अलावा कोई भी रिश्ता फिरौन का होंदा ते इंज कर नहीं सी सकता क्योंकि हुण भी तुहानूं पता है कि जो कुछ बीवी कर सकती है बंदे का हाल ये दूजा कोई रिश्ता क्योंकि बीवी च कॉन्फिडेंस है ये एक इतमाद है पता नहीं इनू की है ये रिश्ता खालिक ने को अजीबो गरीब बनाया गरीब थोड़ा तो अजीब बहुत जरा खालिक ने बनाया ये मुंसलिक जो बंदे बैठे हो तुम तो जानते हो तो जो कमारे बच्चे बैठे ने इंशाअल्लाह तुहाडा भी काम करीब ही अल्लाह खैर करेगा तुहानूं भी समझ आ जाएगी ये रिश्ता ये बड़ा अजीब रिश्ता है देखो ना ये हुण हजरत फिरौन जैसे बेगैर जो बालों का उंज ही मुनकर सी बालों का उंज ही दुश्मन सी यदि गोद विच एडा बच्चा रख देना जिस 70,000 एडा बच्चा मरवा छड़िया इतना जालिम तो दहशतगर्द है इतने बड़े दहशतगर्द की गोद विच ये सिर्फ बच्चा बीवी रख सकती सी ओहो दूसरा कोई रिश्ता होगा जरूरत ही नहीं तुसा साबित ला कई बारी साडा मेरा पुत्र होवे तो मेरी मां मैनू आखे कि पुत्रा चुक लै अपने पोतरे के मुतालिक चुक लै मुंडा तो मैं अम्मा बाहर मेरे दोस्त आए ने तो मैं मुंडा भी चुकी फिर वो आखे कोई गल नहीं चलो मैं चुक लेंगी या तो भैन मेरी आखे अपने भतीजे के मुतालिक मेरे पुत्र के मुतालिक जरा चुक लै तो मैं आखा भैन मैं तेन पता एडे बाल कभी चुके नहीं तो ठीक है तुहां चुकया उन्हें हाँ ठीक कोई गल नहीं वीर कोई गल नहीं वीर हया किया मां लिहाज किया भैन हया किया दुनिया का कोई फुफी खाला धी तमाम रिश्ते लिहाज करनगे तुहानूं वो बाल फड़ा लगा तुसीं ना फड़ोगे तो हया कर जाएंगे बीवी ने फड़ाना ही इस तरह है कि तुहाडी जुरत नहीं ना फड़ो उन्हें की आखना मां ने आखना है अजरा मुंडे चुक ले भैन ने आखना अजरा बाहर लै जाई आवाज फिरेगा गर्मी बड़ी तरफ उन्हें की आखना उन्हें गल ही बखरी करनी और लगना चुक लेते रही अंदाज वखरा ना बोलो यार अंदाज हर वखरा अंदाज ही वखरा है अंदाज ही ऐसा भी बंदे की बस हो जाए बंदे को की आखना मस्कीन ने कख चुक लेते रही हाँ मैं किया बयाना मैं की बयाना वापस करन लग्या फिर मस्कीन सीधा कदी नहीं आख्या भी हुण फड़ लै जिन्हें कदी ना पढ़ी होवे वो भी आके आंदा किधर गए हो ये जेडे अम्मा तू तू कर देना और बीवी आंदे ने किधर गए हो सुभान मैं कहना किधर गए हो क्या बात है किधर गए थोड़ी शादी हो गई तुसीं अजे दे रहे हो जी दात देनी है उसकी आखना आके किधर गए हो आ जरा फड़िया जे मुंडा मैं नमाज पढ़ तुसा गौर फरमाया ये फिर कोई और रिश्ता हो तो लिहाज करे मां समझेगी मेरा पुत्र नमाज पढ़ने चला भैन समझेगी मेरा भरा नमाज पढ़ने चला फुफी समझेगी मेरा भतीजा नमाज पढ़ने चला बीवी ये कैसी शह है जैस आखना है उसे लै जा हम मसीह पक्के थले खेडेगा तेन कोई प्यार जे बंदा मैं मौजू तो परा कभी हटिया नहीं जे बंदा उस मुंडे नूं बीवी तो डरदा मसीते लै जाए तो तर के मसीते बहा के पक्के थले ते परा नमाज नीते वो मुंडा पेशाब कर दे मसीते पुराने नमाजी जिहड़े हुंदे ना बाकायदा उन्होंने नवा नमाजी ऊंज ही चंगा नहीं लगता वैसे ही बंदा पहले टाइम नमाज पढ़न टुर जाए तो नमाजी पुराने बड़े गर्म होंगे और अड्डी सुकी रह गई है ना कभी प्यो मसीते बड़िया ना कभी दादा मुँह चुके है मसीते वो समझदा मैं प्यो दादा जरूर पढ़ना अगों मैं आउंदा ही नहीं वो पुराने बाबे पेशाब वेख लेन तो मुंडा वेख लेन फिर वो पुछते हैं उन्हें कभी नहीं आख्या वो मुंडिया ये किया वो मुंडिया बाबे का बड़ा स्वाद है उन्हें उन्होंने नहीं आखना ये किया उन्हें पहला लफ्ज आखना किदा ओए किदा ओ किदा ओ सलाम फेर के कदी डट के नहीं आख्या मेरा और सलाम फेर कहना मेरा ही शाबाश तेरे रोन ते जम्मन ते यदा मतलब ऐब मुंडे किया है तो भैड़ा प्यो पै पैंदा
درس حسین ہے، مجلس آزاد درس حسین ہے، مجلس آزاد درس حسین ہے۔ آ جڑے نوجوان شبی بھائی جنہیں نوجوان بیٹھے ہو، حضرت علی اکبر دی جوانی دا واسطہ میری دھیان نال گل سننا۔ ایب منڈے کیتا ہے تو پیو پیڑا پیا پیندا پہ میرا یہ مٹھا پہ آندا ہے۔ اے منڈا فسٹ آیا ہوئے تو بندہ آکھے کیدا ہے تو پیو آندا میرا ڈاکٹر۔ یہ مطلب یہ نوجوان بیٹھے ہو، اللہ توفیق دے تے نماز پڑھو، توفیق دے تے روزے رکھو، توفیق دینی اللہ تے حج کرنا جے، سائر صاحب ہونا جے تے زکات دینی جے۔ اے نوجوانوں عمل باقی اپنی مرضی نہ کرنے جے، میں کہڑے کروا کے جانے نے۔ تو انہوں حضرت علی اکبر دی جوانی دا واسطہ پہ دینا، کوئی ایسا کام زندگی چ نہ کرنا کہ پیو تواڈے تو بھڑا پیندا رہے۔ باپ واسطے قابل فخر بننا، باپ واسطے قابل فخر، شکریہ جی، باپ واسطے قابل فخر بننا۔ پیشاب کنے کیتا ہے؟ ابے نے ہے جی، منڈے وہ سکا کدھر ہے میرا۔ یہ مطلب ہے اینا کو عیب کرے نا، اینا کو تو بندے پوچھتے ہیں اے کدھر ہے، اے کدھر ہے، اے کدھر ہے۔ اے یزید نے نبی تے کرانے دی اینی مخالفت کیتی ہے، مولوی ایک باری تے پوچھ اے کدھر ہے۔ مولا تو انہوں آباد رکھے جناب، میں خیر وجہ سا بہت شکر، مولا تو انہوں آباد رکھ، پوچھنا تو چاہیے نا۔ ماما جی منڈے پیشاب کیتا ہے، پیو تو نہیں نہ کیتا۔ سبحان اللہ، ایک باری تو پتا کر، ایک باری تو پتا لے یہ کدھر ہے، ایڈا پیڑا ہے کدھر ہے، ایڈا پیڑا یہ کدھر، ایڈا پیڑا یہ کدھر۔ آباد رہو جناب، جڑے بندے کما لے خدا دا نا ہی مہربانی کریا کر، یہو جہ کام کہے کیتے ہو نا تو پھر ایک باری پوچھ لی دا اے کدھر، اے کدھر۔ بابا پوچھتا ہے کدھر، وہ آندا جی میرا ہی ہے، وہ آندا چک ہے، او چک آ پھوڑ بھی لے جا نال ہی، پھوڑ نواں لیا کے ترنے تے مسیت تے بالٹیاں لے کے تو بندے نو غصہ لگتا ہے کہ بابا میرا کوئی ہزار نہیں پہ کرتا۔ بندہ پھر کی آندا، بندہ آندا میری گل سن لو بزرگو، میں اتنے نماز میں پڑھتا سا تو جہاں تھی میرے مگر چڑھ گئے ہو، انہوں کی پتا، انہوں کی پتا، کیونکہ ماں دی گود جاہل آیا۔ کی خیال سے میرے موضوع بھول گیا، ماں دی گود جاہل آیا تو کمزور ہے، کمزور ایڈا پہ ڈک نہیں سکیا۔ پیشاب آیا ہوتا کئی باری بندے اندر میں چرکنا ڈکے ہے، نہیں نہ ڈکن جوگا، نہیں نہ ڈکن جوگا، کمزور ایڈا پہ ڈک نہیں سکتا۔ تو دوسرا جاہل ایڈا پہ پتہ ہی نہیں، پتہ ہی نہیں پہ میں مسیتے ہیں، انہوں پتہ ہی نہیں کہ میں مسیتے ہیں۔ یہ اندر ہی ماما دیا گوداں چ جاہل۔ ایتھے جملہ جو تھوڑے تک پہنچ گیا تائی دی مجلس تک ہو سکتا خوبصورت جملہ ہوئے، انہوں پھر بزرگ آندے نے اینو گھر لے جا، تینوں بھی پتہ گھر بھی ہے سی، پہ اینو کو نہیں پتہ، پتہ تینوں گھر بھی ہے سی، اینو کوئی نہیں پتا، اینو کوئی نہیں پتا۔ اے پترا تیرا گھر نہیں، اے اللہ دا گھر ہے، اے ایڈے ایڈے جاہل اللہ دے گھر نہیں لے آئی دی۔ تساں نہیں توجہ فرمائی، ایڈے ایڈے جاہل جڑے ہن ماواں دیا گوداں چ جاہل ہون تے جنہاں دے پلیتی کرن دا احتمال ہوے انہاں نوں اللہ دے گھر، اللہ دے گھر نہیں لے آئی دا۔ او جدے پلیتی کرن دا احتمال ہوے انہوں تے معلوم ہے دی مسیطے نہیں کھڑی دا۔ علی تیرا کائنات تے جواب کوئی نہیں، ترائے دن کعبے چوں نہ ماں باہر آئی ہے نہ بیٹا باہر۔ ماں دی گود وچ نہ جاہل ہے نہ کمزور ہے۔ مہربانی جناب، حضرت موسیٰ نے، شکریہ جناب، حضرت موسیٰ نے اچھا ایک اور کام کیتا نے، صدقے جاواں، آباد رہو جناب۔ ایک اور میں تھوڑا جملہ کہتا تھوڑے جذبات میں دیکھ کے، کعبے دے اندر کو ٹوٹی ثابت کرے میں گردن کٹا دیں۔ کعبے دے اندر غسل خانہ، طہارت خانہ، وضو خانہ، نلکا، ٹوٹی، کوئی نہیں۔ 3 دن ماں بھی اندر سی،
بیٹا بھی اندر سی. چوتھے دن حضور نے آپ ہی چکے ہے, آپ ہی بولو آپ ہی چکے. اتنے میرا دوست بیٹھا جی منڈے کو میں گڑتی دیتی ہے, وہ بیٹھا میرے کو دیکھو ہوں وہ آ جا گا جی لوڑ پی. یہ گھر کوئی نہیں سی, میں تو گھر گیا آسان آخر منڈے کے کان چ. وہ والدہ دوجے کمرے سے دوجے کمرے چ میں گیا. وہ مینو آخیا بھائی مولوی صاحب آئے نے, یہ رشتہ بھی میں کرایا سی نا, تو میں تو برا بن گیا نا وہ بھن کا. ہو سکے تو میرا برا ہے, بس ٹھیک ہے تو میرا برا ہے. ہوں بھی لڑن تو مینو سدتے ہیں. وہ بڑے مان نال آتی ہے بھی میں اپنے پنڈ نہیں جانا, اتنے میرا برا جو موجود ہے میں سد لوں. یہ بھی بستا پہ میری وجہ تو ہی ہے جی. بچوں بھی مولوی ہے تو ناراض نہ ہو جائے. وہ میں نال دے کمرے بیٹھا ہاں تو اتنے ایک بی آئی پہ گڑتی دے دے. الحمدللہ منڈا پڑھا لکھا ہوں. وہ میں آسان کام تا کے میں بھن جی میں کدی گڑتی نہیں دے. انہیں آخیا ویکھا ہوں برا تم برا بھی ہے تو ہاتھی مینو سیڑ کے آتا تو تینوں گڑتی میں گڑتی دئی دی کیوں. وہ سکیا پہلے دسنے انہیں کولی چ نا وہ بھن تو میری نال دے کمرے سی, نال دے کمرے کوئی بیبی جی آئی نا کولی لے کے پرانا گھیو اچھا کھنڈ پا کے تو گھولتی آئے. وہ جی گھولتی آتی سی نا انگلی وہ پیروں گویا لگا سی سارا. اجے میں ہاں بھن جی کی کرنا جی, ہو سکے یہ ڈوبنا اپنی انگلی, پھر اپنے منہ چ پانا. میں پھر منڈے کے منہ تو میں پھر منڈے کے منہ چو کٹ کے اپنے منہ تو نہیں نہ پانی. ہو سکے نہیں صرف منڈے کے منہ. میں کیا بھن میری یہ کی کرنی ہے, میرے نال کی ہو گیا. میں ہوں برا بھی سا آزان کام تو بھی آخی سی تو روپیہ بھی 100 سمان چ دینا دینا سا اور ہے یا نہیں. اور میں وہ دے تو ہے گڑتی, پر میں نہ نکا جا بچہ ہوئے ایڈا کو بچہ تو بندہ عجیب جہا لگتا ہے نا جی. منہ تو نکا جا بال ایک دن کا تو میں انتقال جی, مینو انتقال جی میرے جیسا گناہگار بندہ ایڈے بچے کے منہ چ انگلی دے تو انتقال آتی ہے. مولوی میرا قرآن ہاتھ میں محمد رجیب علی دے منہ مصطفیٰ نے زبان حیدر دے منہ چ رکھی ہے, غسل دوا کے رکھی ہوئے تو مجرمہ, نوا دعا کے رکھی ہوئے تو مجرمہ. نبی منہ دتا, علی علیہ السلام نے زبان رسول چوسی, ماں پیچھے سی سینے نہ لا کے نبی باہر پہ نکلتے سن. نبی یہ کوئی قدرتی گل ہے بابا جی, میں دھیان نال تاریخ پڑھی ہے. جدو کوئی فاطمہ نال ہوئی ہے نا وہ پتر محمد کول ہوندے نے. ایک فاطمہ مباہلے چ گئی سی, وہی اولاد بھی نبی آپ چکے سی. اے فاطمہ کعبے چ باہر آ رہی ہے, یہ اولاد نبی محمد آپ چکیا. وہ ایڈے بال ماواں کول ہوندے نے. ماں کعبے چ باہر آؤں تھک نہیں سی پہن لگی, نبی نے آپ چک کے ماں چک دی تے کئیاں رکھنا سی. پھر نبی پاک کیویں چک دے, نبی پاک نہیں کسی بندے غور نہیں فرمایا. لوگ آخر سی اجے آئے ہی سن, نبی پاک کیویں چک دے, ماں کو لے کے نبی پاک نے چک کے سارے زمانے نو دسیا خبردار اینو پانی دی ضرورت نہیں, میں بھی پاک ہاں, یہ اماں بھی پاک ہے, بچہ بھی پاک. اے ماں دی گود نہ جاہل آؤں نہ کمزور آؤں. حضرت موسیٰ ماں دی گود وچ نکلے تے آسیہ دی گود وچ, آسیہ فرعون دی چولی چ بایا تو انہیں داڑھی پھڑ کے چٹاکی ماری. چٹاکی پہ تھپڑ تماچا ظاہر ایڈا کو ہاتھ چٹاکی بنتی ہے. چٹاکی ساری پنجابی چٹاکی ماری نکی جی. فرعون کہنے لگا ہوں میں دسن لگا سا کہ بیوی کیوں ہے. بیوی جڑے کام کر سکتی ہے کوئی اور نہیں کر سکتی. بندہ سائیکل تو ڈگ کے گٹے گوڈے پن کے تے آ کے لما پیا ہوئے تے ماں چوم چوم کے آدھی ہے پتر تو دھیان نہ چلا, بھن آدھی ہے ایتھے دردی, میں صدقے جا میرا بیوی اندروں نہ کرے انا ہوئے دھیان نہ چلا کر. یہ صرف اللہ پاک نے توفیق بیوی نہیں دیتی. میں کہ بنا کئی باری دس بیٹھا, ایتھے بھی 10 دن نہ چھڈن لگا. بندہ پورے ملک دا صدر ہو جانا, بھن ناز کر دیے
मां नाज कर दी है, फुफी नाज कर दी है, खाला नाज कर दी है, दोस्त नाज कर दे, सारा जानते की है। बीवी भी आख छड़े क्या बात है तो कभी भी नहीं बंदा उतो फारग हो के हलफ शरफ लैके घर आवे ना, तुम मेरे लो बहते हो भा जिन्हें तुम टी वी बड़े बड़े शरीफ दसते ते जरदारी ते चौधरी निसार ते जिन्ने है ने ये घरों साढ़े आगू ही ने, घरों घबराना नहीं इन्होंने वेख के। बीवी जो सामने आती है, मैं सही तुम गल पे दसना, सारे असी वो आते जे कुछ फर्क नहीं है निसारों में, बीवी के सामने सारा जान फखर करेगा तेरी क्या बात है, तेरी क्या बात है, तेरी क्या बात है। मेरे लोग वेखो तो मैं छो बीवी एक ऐसी शै है जी उस सदर में कह सकती, सारे आखिर मां आके सदके जाऊं। फुफी आती है मेरा भतीजा पीढ़ी ते ही सदर जापता सी, पीढ़ी ते। मां खाला आती है मेरा भनेवा फिर आखिर इन्हें ही बनना सी, होर तो जमे ही कोई। बीवी एक ऐसी शै है जी सदर ममलकत में आ छड़ती है, जाननी मैं जो कोई तू है। नहीं तो भावें बंदा की बन जाए। ये फिरौन की बीवी आसिया इस वास्ते सी, चुक के बच्चा ਉਹਦੀ गोद च रखिया तो उस आख्या आसिया इनू फड़ ली, आसिया इनू फड़ ली। उस आख्या की हुई, उस आख्या गल छोटी है बिच राज बड़ा वड्डा है, खुदा दी कसम शान नबूवत मैं समझना जी फिरौन के मुँह च निकली। फिरौन आख्या आसिया इनू चुक लै, इनू छोटा ना समझी, इस मैनू इरादे नाल मारे, हाय हाय इनू बाल ना समझी, आ मेरा थां पे लूसदा एडा बाल तेडी चटाकी ला ही नहीं सकता, मैनू सड़न नहीं पी मुकदी, इन्हें मैनू इरादे नाल मारे। हुण बीवी सी ना उत्थे ही शुरू हो गई, वो दुनिया का बादशाह तो रब बनया सी, उत्थों ही शुरू हो गई दुर फटे मुत्तरी जमन वाली लख दी लानती एडा को बहाल है। वेखो लोको वेखो लोको दसो है जे मारन जोगा, है जे मारन जोगा, जो लानतां सन पिछलियां भी रुकियां, तुसां गौर नहीं फरमाया, पिछलियां रुकियां भी अल्लाह मौका दिता, अल्लाह अल्लाह इत्थे जुमला आ गया जी, अल्लाह मौका दिता भी लै बई आसिया दा लग गई, मौका मिल गई, पाले जे लानता तेनू कोई कुछ ना आखेगा, तेनू कोई कुछ ना आखेगा। खुदा दी कसम मुनाफिकीन बड़े चिर दे इस्लाम विच भजे फिरदे सन ते मौका नहीं सी पे मिलदा। अल्लाह ने मेहरबानी की जमल सफीन ते नहरवान बदर ते ओहद दे मुजाहिद दे सामने इन्हों करके अल्लाह मोमना नू मौका दिता, हुण इन्हां ते लानत कर लो जी। तवज्जो है जी, दाढ़ी फड़ के चपेड़ मारना दलील सी मैं कमजोर नहीं, बोलो हलाल हराम नू समझ के ना पीना दुध इस गल की दलील सी कि मैं जाहिल नहीं। हैदर करार नू असां बूटी पी के बिला फसल नहीं मने, कुरान दी कसम हैदर करार ने मां दी गोद चो निकल के पींगे अजदर चीर के दसिया मैं कमजोर नहीं, सदके जावा, और सरकार दो आलम दे हत्थां ते कुरान पढ़ के दसिया मैं जाहिल। तकरीर मैं लंबी कर नहीं सकता, क्लोज करने वास्ते 5-6 मिनट लगने ने क्लोज करने वास्ते, हुण क्लोज कर लगा। ये 3 दिन का बच्चा है, माँ की गोद च दूजा पढ़न लगा, अजे आउण वाला सी ते जिबरील आके आख्या, हुण लंबी तकरीर नहीं करता, हुण मैं आखिरी लम्हे ते इहदी नतीजा दे देना। जिबरील आके आख्या तेरी गोद च बच्चा आउण लगा, हो सका मैं तो कुंवारी हूं, हो सका रौला ही कोई नहीं, रौला ही कोई नहीं, तेरे रब के लिए आसान है। फरमाते काला रब्बू की हुवा अलैया हय्यनुन, ये काम लोगों के लिए मुश्किल है, तेरे रब के लिए आसान है। हजरत मरियम ने फरमाया ये गल सच्ची है, वो कर सकता है, वो मोहताज तो नहीं ना, मेरी शादी ना भी हो तो बच्चा मेरी गोद भेज सकता, आला कुल्ला शैयन कदीर है। मुझे एक गल दस, मैं हैरान हाँ हजरत मरियम परेशान क्यों है जनाब, मैं दसना परेशान इस गल तो है कि कौम बड़ी बेगैरत सी, कौम बड़ी बेहया सी। जदों एक कंवारी बीबी अपनी गोद च बच्चा लैके आउंदी, उन्हें बकवास करनी सी ना, ओ यार हजरत ईसा तो तंग नहीं सन, लोगों की बकवास तो तंग सन, और उन्हें की बकवास, कुरान च बकवास भी लिखी है जी उन्हें मरियम के सामने की। कुरान कह रहा या उस्ता हारूना माँ काना अबू की हमरा सुवन व माँ कानत उम्मू की बगिया, तेरी माँ बदकार नहीं थी, तेरा बाप तो इतना बुरा नहीं था। माँ प्यो दे मैंने देते ने भैड़ियां गल्लां कीतियां ने, मैं नतीजा देने लगा बाबा जी शायद अज दी मजलिस का नतीजा बेहतरीन होवे।
میں سوچیا بڑا کہ اللہ تو ایک بطول تے طیبہ تے طاہرہ تے نفیسہ تے زکیہ تے صفیہ تے تقیہ تے اتنی محترمہ خاتون نو کنواری دی گوچ بچہ اس واسطے دیتا سی پہلے سامنے کھلو کے چبڑ چبڑ بندے بکواس کرن وہ بھی بطول دے سامنے. گرمی بات گئی ہے سر میں جلدی کر رہا ہوں. بطول دے سامنے بندے بکواس کرن. خالق نے فرمایا خبردار میں بطول دی توہین واسطے بچہ عطا نہیں کیتا میں تے صرف بندے زمانے نے بطول دا حیا کیڑا کیڑا کردا صدقہ جاواں. یہ مطلب ہے جدوں کوئی بطول قوماں دے سامنے آئی ہے وہ بطول دا امتحان نہیں. شکریہ جناب. امت دا امتحان ہے. جڑا حیا کرے گا وہ رحمتی ہوئے گا جڑا بطول دا حیا نہ کرے گا وہ لعنتی ہو. کیوں دیتا ہی بچہ؟ میں حضرت عباس کی شان کا ایک جملہ پڑھنا چاہنا. پرسوں حضرت عباس کی ولادت عباس حادث سی نا میں قریب آ اس دن تو اس واسطے حضرت عباس کی شان کا ایک جملہ پڑھنے لگا. اللہ فرماتا کالا ہاں خالق فرماتا والی نجعلہ آیات للناس ہم تیرے بیٹے کو لوگوں کے لیے نشانی بنانا چاہتے ہیں. ہم تیرے بیٹے کو لوگوں کے لیے نشانی بنانا چاہتے ہیں. اے عیسیٰ اللہ ہے کہ اللہ کی نشانی؟ بولو جی بولو چھتی. اللہ کی نشانی ہے. آ قرآن ہے. حضرت عیسیٰ نے دعویٰ کیتا ہے. آپ نے فرمایا کہ انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ وابری الاکمہ والابرص واحیی الموتى باذن اللہ. میں مٹی سے لے کے پرندے کی شکل بنا کے پھونک ماروں تو وہ پرندہ بن جاتا ہے اللہ کے اذن سے. میں مادرزاد اندھے کو شفا دیتا ہوں. میں کوڑی کو شفا دیتا ہوں. احیی الموتى میں تو مردے زندہ کرتا ہوں. یہ کون کا سارے کام کرتا؟ اللہ. بولو بولو جی میں مقام اللہ دی نشانی. حضرت عیسیٰ اللہ نہیں اللہ دی نشانی نہیں. ہاں ہاں ہوں سواد ہے. حضرت عباس دی شان دا جملہ 1.5 منٹ چ پڑھ اللہ دی نشانی ہے نا. ماں دی گود نہ جاہل سی نہ ماں دی گود کمزور سی. ماں دی گود بولیا نا کمزور سی نہ جاہل. یہ سارے کام حضرت عیسیٰ کرتے سن. ماں دے پیٹ چو انا فرماندے اے لکھیا ترجمہ کیتا ہے دیوبندیاں نے. یہ بڑا لطف ہے. وہ فرماندے کہ میں چنگا کرتا ہوں پیٹ کے اندھے کو. چنگا کرتا ہوں چنگا کرتا ہوں یار چنگا ہی کر دے سر نا پیٹ کے اندھے کو. میں عالم اسلام کو پوچھنا پڑھے لکھے دوستوں کو اے ماں دے پیٹ چ انیا کون کردا؟ اللہ. تے صحیح کون کر دی ہے؟ اللہ دی نشانی. اوئے ہوئے ماں دے پیٹ چ انیا کون کر دے؟ بولو جی بولو اللہ. تو صحیح کون پہ کر دے؟ اللہ دی نشانی. میں انہاں بندیاں تو حیران نہ جڑے پوچھتے ہیں جب اللہ جو راہب نو نہیں سی دینا تو حسین کیویں دے دیتے؟ اوئے ہوئے تو غور نہیں فرمایا. صدقے جاواں سار اٹھاؤ یار. اللہ جو انیا کیتا ہے. حضرت عیسیٰ لڑے سن اللہ نے تو جنوں انیا کرے گا میں انہوں ٹھیک کر دیں گا. یا اللہ حضرت عیسیٰ نے آخیا تو کیویں دے میں انیا کرنا تو صحیح کری ہونا. میں ایک مولوی صاحب نے پوچھا میں کیا انہیں صحیح کر لیندے سن؟ ہے جی. پرندہ اڑا لیتے سن؟ جی. مردہ بھی زندہ کر لیتے سن؟ ہے جی. ماحول ایسا کہ بلا پہ ایتھے بندہ ککر شاہ ٹالی شاہ داتری شاہ سائیں مرنا. میں بورڈ پڑھیا جے مزار سائیں مرنا سائیں کھ نہ رہنا. اس قسم دیا سائیاں دے کوال بہ کے موجزے پڑھن تے اگے بیٹھے بندے آندے نے جی علی والے جو ہے تے جی علی مردہ زندہ کرے تے آکھنا یہ کتنے لکھے؟ خدا دی قسم جنے بندے جنا پتہ نہیں کی گل ہے. حضرت علی تو چڑھ کیوں ہے بندے نو؟ حضرت علی تیرے خاندان تو چڑھے باقی سارے پیرا ہو کے ننگیا نو من گئے نے بندے. ننگیا نو کھ بندہ نہ کرے نہ سکول جائے نہ کسی کالج جائے کھ نہ کرے سارے کپڑے لا کے بہ جائے. ہفتہ کو لوگ چول چول کرن گے تو ہولی بیبیا کھانا بیبیا کھانا پینے ہے کوئی نہ آخو اللہ وا. میں مول صاحب نے آخیا بڑے آرام نہ جی ہوں تھی آرام چ ہو گیا ہوں بڑے آرام نہ میں پوچھا میں کہ مول صاحب یہ حضرت عیسیٰ مردے زندہ کر آیا انیا ٹھیک کرنا. ہاں انیا لینس پاندے سن
نہیں نہیں نظر کرم کر دو. میں کوڑیاں واسطے کوئی شیشی بنائی سن. نہیں کرم کر دو. تو میں مردے ٹیکا لا دے. نہیں نہیں انج کرم کر. میں کیا آرام نال دسیا جی قرآن دا واسطہ جی یہ کیویں کرتے سن. کیویں آخری گل ہے کیویں کرتے سن. وہ جڑی گل کی اپنی زبان سے انہاں کی فرمایا. انہاں آخیا اللہ تعالی جسے اختیار دے. اللہ تعالی جسے اختیار دے. عالم اسلام تو میرا سوال ہے, آخری سوال ہے میرے عزیزو, پوری دنیا دے علماء ایک بار قرآن تے ہاتھ رکھوا کے پوچھو اینے اختیار مردے زندہ کرن دے تے عیسیٰ رکھدا ہے. قرآن تے ہاتھ رکھ کے مولوی دس اے جدے پیچھے عیسیٰ نماز پڑھے گا. واہ بھائی واہ, آواز لگو, مجھے جنت بن گئی. او مہدی کنے اختیار لے کے آئے گا. آگے ہو تے حضرت عباس دی شان پڑھو. قبلہ زیارت ناہیہ وچ میرا 12واں امام حضرت عباس تے عبد الصالح کہہ کے سلام کر رہے ہیں. السلام علیکہ یا عبد الصالح, اے اللہ کے صالح عبد تجھ پر میرا سلام ہو. جڑا اللہ دی نشانی بن کے مردے زندہ کرے انہوں عیسیٰ آندے رہے. جڑا عیسیٰ جدے پیچھے نماز پڑھے انہوں مہدی آندے رہے. تے مہدی جنہوں سلام کرے انہوں عباس مولا تو انہوں آباد رکھے. حضرت مہدی دا سلام آیا حضرت عباس, اور صرف مہدی نہیں حضرت سیدہ زہرا نے اپنی وصیت اج فرمایا سی یا علی میرے تو بعد شادی کر. فرمایا زہرا تیرے تو بعد فرمایا وصیت بھی کر. وصیت دا پورا کرنا واجب ہونا, شادی ضرور کرے. تینوں اللہ ایک بیٹا عطا کرے جدے کپڑے میں بنا کے زینب نو دے چل. جدو دنیا تے وہ بیٹا میرا آ جائے نا, میرا بیٹا نہ او دا عباس رکھی تے او دے کان چاکھی تینوں بطول سلام. کبھی بندے کلے بیٹھ کے سوچو کس عظمت دے مالک نے عباس بطول نے قبل از وقت سلام بھیجا. کوئی وجہ تو ہے نا, وہ دی وجہ تو قبلہ مینوں یہ پتہ لگتا ہے کہ حضرت زینب عالیہ جنہ مان حضرت عباس تے کیتا وہ عجیب انداز سی. جدوں کوئی ویر ڈگا نا حضرت زینب دا کربلا دے میدان چ زین تو تے بی بی نے کسے تے وین کیتا ہے میرا پیکا بوا بند ہو. کسے تے بی بی آکھے میری کندی دروازہ میرا پیکیاں دا بند ہو. کسے تے بی بی آکھے میں لٹی گئی. کسے تے بی بی آکھے میں اجڑ گئی. ایک حضرت عباس نے جنہ تو زین چھٹ گئی زمین تے آ گئے تے بی بی نے جدوں خبر ملی نا عباس زین تو لے گئے. بی بی نے پرا دے گھر دا پتراں دا وین نہیں کیتا. بی بی فرماندی ہے واہ حجابا حال ہے میرا پردہ. صدقے جاواں آج رہے نوجوان. میں ایک جملہ اچھی پڑھ دینا حضرت عباس واسطے. میرے